جان داو شکریہ صدقے تساں دے جاواں خلوص تو تساڈی محفل وچ آن دا شکریہ خوش وسو کشمیر وچ رہن والیو
نہیں ہو او ادبو ہر انسان دا شکریا اے میرے بھائی جناب اشتیاق صاحب اور امتیاز صاحب یو کے کیا مزید انہوں نے جاتا شعر پاکی دا اس بزم میں سمایا اندر تیرے نام تو کروے آغاز اللہ Thank you.
ਥਾਂ ਤੇ ਕੀਤੀ ਹੈ ਸੁਣਾਈ ਦੇ ਰਹੀ ਆਣਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਏ ਕੁਲੀ ਓ ਵੱਲਾ ਏ ਖਾਦੀ ਏ ਓ ਜ਼ਾਤ ਤੇਰੀ دسیا تیرا جے تیرے ہی جانوں میں او لکھ لو بار گمراہیاں نے او بیر وچوں او جاری کیتا سی تیرے ہی فرمان میں
ਅੱਤ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਤ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਕੇ ਖਲੋਏ ਜ਼ਮੀਨ ਅਸਮਾਨ ਦਿੱਤਾਈ ਓ ਯਾਰ ਮਖਲੂਕ ਨੂੰ ਤਾਬੇ ਵਿੱਚ ਕਰਕੇ ਤੇ میرے مولا کبھی نہیں ہوئی اس دا کمال کٹدا میرے مولا کبھی نہیں اس دا کمال کٹدا او جس نو دولت کمال دی چا دےویں شمواں انریاں وچ بلدا جس دے روشن مقدر بنا دےویں ہویو دا کھوج کی لانا ہواریاں نے چوتھے فلک تے جس نو پہنچا دےویں نہیں آریاں ہیٹھ وی سی کردا جس دے مگر لا عشق پلا دےویں جھکے او جدو اپنی آئی تے آ جاویں اے ادا قدرتاں دیاں مکا دےویں او آپے خودے وچ سٹا کے تے آپے تخت لے اتے بیٹھا دےویں فرما دےویں اے پیدا کیتے ہوئے طفل یتیم تائیں پیدا کیتے ہوئے طفل یتیم تائیں سر تے تاج نبوت سجا دےویں او مخفی پہنچ جا دولا مکان توڑی جس نو ہمتا میرا خدا دے وے ادری بزم نے دولا میرے بھائی چودھری حمزہ عقیل اور پروگرام آرگنائزر راجہ اظہر صاحب اور میرے بھائی حبیب گجر جرمنی راجہ محمد قدوس صاحب اور دولا نے والد محترم ڈاکٹر محمد عقیل صاحب چودھری فیاض صاحب چودھری خلیل یو کے چودھری سہیل یو کے چودھری شکیل یو کے چودھری رحیل آفتاب عارف صاحب چودھری نعمان صاحب راجہ طلعت کیانی چاچا رقیب اور راجہ عتیق عماد مغل ارسلان کیانی حیدر موٹرز ذیشان چودھری حمزہ مغل فیاض مغل اور خباب مغل
کوٹری انہاں صاحباناں نی چات اک شیر آواز ہوئی کے او میرے مولا کیویں میں کرا تعریف تیری او تو تا خاک وچ نور سما دینا ہے دن سورج دے نال تو کرے روشن و رات تاریاں نال سجا دینا ہے تے اس دے وچ اے قصور منصور دا کی او چاڑ سولی تے سزا دینا ہے ملنا چاہیں جے اپنے یا بیب کارن و جبرائیل نو حکم سنا دینا ہے تے میرے مولا یا پہ خو میرے مولا یا پہ خو دے وچ سٹا کے تے او یا پہ تخت نہیں اتے بٹھا ذات سنگ کرے مقابلہ کوئی وہ او دی ذات نہ پٹھا بٹھا دینا ہے تے پیدا کی تے پیدا کی تے یو طفل یتیم تائیں وہ سر تے تاج نبوت سجا دینا ہے تے اصغر مدتا دیا بچھڑیاں دل برانو Gracias.